السلام علیکم جی۔ پنجابی شاعری دے سلسلے دے نال اک واری فیر تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دا شاعر استاد دامن، پنجابی ادب دا اک بہت بڑا نام تے موضوع پنجابی۔ جی ہاں دوستو، پنجابی۔ ایتھے بولی پنجابی ای بولی جائے گی، اردو وچ کتاباں تے ٹھہندی رہے گی۔ ایتھے بولی پنجابی ای بولی جائے گی، اردو وچ کتاباں تے ٹھہندی رہے گی۔ ایہدا پت ہاں، ایہدے توں ددھ منگنا، میری بھکھ ایہدی چھاتی تاندی رہے گی۔ ایہدے لکھ حریف پئے ہون پیدا، دن بہ دن ایہدی شکل بندی رہے گی۔ اودوں تیک پنجابی تے نہیں مردی، جدوں تیک پنجابن کوئی جاندی رہے گی۔ ایہدے لکھ حریف پئے ہون پیدا، دن بہ دن اس دی شکل بندی رہے گی۔ جدوں کدے پنجابی دی گل کرنا، پھاں پھاں کردا پھوں پھوں آؤندا۔ توں پنجابی پنجابی کی لائی ہوئی اے، چاں چاں کردا چوں چوں آؤندا۔ اوہ بولدا بولدا ٹری جاندا، اوہ بولدا بولدا ٹری جاندا، خبرے میرے بلھاں نوں سی آؤندا۔ ایہہ گل اے ماں تے پتراں دی، کوئی تیسرا ایہدے وچ کیوں آندا؟ ایہہ گل اے ماں تے پتراں دی، کوئی تیسرا ایہدے وچ کیوں آندا؟ اردو دا میں دوکھی ناہیں تے دشمن نہیں انگریزی دا۔ اردو دا میں دوکھی ناہیں تے دشمن نہیں انگریزی دا۔ پچھدے او میرے دل دی بولی، ہاں جی ہاں پنجابی اے۔ بلھا ملیا ایسے وچوں، ایسے وچوں وارث وی۔ دھاراں ملیاں ایسے وچوں، میری ماں پنجابی اے۔ ایہدے بول کناں وچ پیندے، دل میرے دے وچ نیں رہندے۔ تپدیاں ہوئیاں ریتاں اتے اک ٹھنڈی چھاں پنجابی اے۔ تپدیاں ہوئیاں ریتاں اتے اک ٹھنڈی چھاں پنجابی اے۔ ایہدے ددھاں دے وچ مکھنی، مکھناں وچ گھیو دی چکھنی۔ ایہدے ددھاں دے وچ مکھنی، مکھناں وچ گھیو دی چکھنی، ڈب کھڑبی ددھل جیہی، اک ساڈی گاں پنجابی اے۔ ہاں جی ہاں پنجابی اے، ہاں جی ہاں پنجابی اے۔ مینوں کئیاں نے آکھیا کئی واری، توں لینا پنجابی دا ناں چھڈ دے۔ مینوں کئیاں نے آکھیا کئی واری، توں لینا پنجابی دا ناں چھڈ دے۔ گود جیہدی وچ پل کے جوان ہوئے او، اوہ ماں چھڈ دے، گراں چھڈ دے۔ کی پنجابی پنجابی کوکدا ایں، جتھے کھڑا ایں کھلوتا ایں، اوہ تھاں چھڈ دے۔ مینوں انج لگدا اے لوکی آکھدے نیں، او پترا، توں اپنی ماں چھڈ دے۔ تے جی ہاں، ایہو جیہا کوئی رشتہ اے ساڈا ماں پتراں دا، تے جیہڑا نہیں چھڈیا جا سکدا۔ بہت بہت شکریہ جی، thank you.